یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ جناب میں جناب دی خدمت جی پیرو مرشد کا کلام پیش کرنا ہے، ذرا غور کرنا ہے کہ پیر دا مقام کی ہے، مرشد دا مقام کی ہے۔ رب توڑ جڑاوے لگیاں نو، اللہ توڑ جڑاوے لگیاں نو، میرے مگر دعاواں پیر دیاں، بھامیں کدھرے جا فریاد کراں، بھامیں کدھرے جا فریاد کراں، میرے مگر نگاواں پیر دیاں، بوئے مرشد جا توجہ کریے تھا شعر کیسا ہے۔ بوئے مرشد جا، بابا جی غور کرنا تھا، بوئے مرشد جا، بوئے مرشد جا کہ بیٹھ رہنا، انج عمر گزار دا کوئی ہے، پر اپنے مرشد بے کے وچ قدماں، او انج عمر سوار دا کوئی ہے، پر مرشد دے دنیا آخری ہے، جند مرشد وار دا کوئی ہے، پر اپنے مرشد بے کے وچ قدماں، او انج عمر سوار دا کوئی ہے، یہ بندے دا جے کر بڑے بندہ ول بندگی دا مڑیا سکدا ہے، پر رب شرف دتا ہے اپنے بندیاں نو، بندہ بندے نو توڑ پہنچا سکدا ہے۔ میں سنیا ہے قرآن مجید دے وچ کتا بندے دا جنت چ جا سکدا ہے، جے کتا بندے دا جنت چ جا سکدا ہے تے بندہ بندے نو بھی بخشا سکدا ہے۔ اے رب توڑ جڑاوے لگیاں نو، میرے مگر دعاواں پیر دیاں، سارا من وچ چانن رب دا اے، سروں ننگیاں نو مرشد کجدا اے، سارا من وچ چانن رب دا اے، سروں ننگیاں نو مرشد کجدا اے، ہر ویلے سر تے رہندیاں نے، ہر ویلے سر تے رہندیاں نے، مینو ٹھنڈیاں چھاواں پیر دیا، تک کتنا تک کتنا رشتہ گوڑا ہے، بن پیر مرید ادھورا ہے، تک کتنا رشتہ گوڑا ہے، بن پیر مرید ادھورا ہے، مینو قادری آہاں دینے، کر صفتاں سناواں پیر دیا، سونی صورت مکھڑا سونی صورت مکھڑا وجہ اللہ، مکھ تکیا آوے یاد اللہ، میں کو جھینو گل لایا اے، کر صفتاں سناواں پیر دیاں، اے بھاویں کتنے جا فریاد کراں، میرے مگر نگاواں پیر دیاں، یا رسول اللہ
عشق دے وچ میں اویس بھی نہیں تے بلال بھی نہیں پر بن کے مجنوں وانگو کرا لیلا لیلا میرے عشق دے وچ یہ کمال بھی نہیں پر حضرت حسن تے شاہ حسین وانگو ہویا کربل دے وچ یہ ہلال بھی نہیں پر چھڑ تیرا کلمہ پڑا ہور کلمہ کملی والیا میری مجال بھی نہیں رب توڑ جڑاوے لگیانو میرے مگر دعاواں پیر دیا بھامے کدھرے جا فریاد کراں بھامے کدھرے جا فریاد کراں میرے مگر نگاہاں پیر گیا اے میں نہیں فرید فرید فکار پہ گئے یار یار دا نام چتار دائے پر جنوں یاد کریے وہ بھی یاد کر دے اتیا کیا پروردگار دائے پر جی میں رب نو یاد فرید کیتا رب فرید فرید پکار دائے رب توڑ جڑاوے لگیانو میرے مگر نگاہ اما پیر